1,24,000 کم و بیش نبی جل عالم ارواح دے اندر میلاد مصطفیٰ دے جلسے دے اندر گواہی دیتی ہو سی کتنی دیر ذکر مصطفیٰ پیدا رہ گیا ہو سی تئی وجہ واسطے اندر نقشہ بیان کریں دیں سیدنا پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے کیا ہی خوب فرمایا کن فیکون تنکل دی گلے اسا پہلے پریت لگائی تو میں حرف نشان نہا جدو دتی میم گواہی اج تئی پہ سانو دس دل او پہلے بوٹے کاہی تے میرے علی شام رلو دوہیں بیٹھے جدو سے کدوانو آہی یعنی عالم ارواح دے اندر ذکر مصطفیٰ پی آؤں ہے توجہ طلب جملے میں آخری جملیاں دی طرف آؤں تھوڑی دیر گفتگو تے محبت نالو ونی ذوق نالو ونی سماعت فرما گنو اور دیکھو تائیدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد دا ذکر بھی نیاز فرمایا قد جاءکم من اللہ نور فرمایا لوگوں میں اللہ دی طرف تھوڑے کو نور آ گیا ہے اور روشن کتاب خود تائیدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے آنا من نور اللہ والخلق کلہم من نوری فرمایا لوگو میں اللہ دے نور کنو پیدا ہویا پوری کائنات میں مصطفیٰ دے نور کنو پیدا ہوئی فرمایا سید حضرت امام فرمائے دن خارج منی نور فرمایا لوگو فرمایا میرے بطن مبارک کنو نور ظاہر ہویا جن دے نال شام دے محلات روشن ہو سبحان اللہ سید حضرت امام نہ فرمیدن بیٹھی تا مکہ پاک دے اندر اپنے حجر مبارک دے اندر بیٹھی ہوں ولادت مصطفیٰ دے ٹائم سوار دی رات ربیع الاول دا مہینہ ہے 12 دی رات فرمایا اپنے حجر مبارک دے اندر بیٹھی ہوں فرمایا میں عجیب منظر دیکھا ہے فرمایا کہ اچانک میرے سامنے ایک پیالہ نظر آیا فرمایا میں گھن کے نوش فرمایا ماکھی کنو زیادہ مٹھا کھیر کنو زیادہ چٹا امبر کستوری کنو زیادہ خوشبودار آئی برف تو زیادہ ٹھنڈا فرمایا بیٹھی تا مکے دے اندر ہم شام دے محلات روشن نظر آمان لیکن کیسر و کسرا بادشاہ محل دے کنگرے ٹوٹ کے زمین دے اتے آپے فارس کے اندر 1000 سال تو بھابل دی پہ یہی اووی بھی سم گئی ہے سرکار مدینہ دی آمد دے اتے سید حضرت امام نہ فرمے دل فرمایا میں کیا دیکھ دیا بسرہ دے اندر جرے اٹھاں دے قطارہ پہ گزر دیان او بھی دیکھ دی بیٹھیاں انہاں دے نک دیا مہارہ بھی دیکھ دی نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری میلاد مصطفیٰ عظمت مصطفیٰ قبلہ استاد صاحب یعنی کتنا شانہ والا نبی جرا وقت ولادت تے اپنی اماں کو شام دے بازار دکھا سکتا ہے او شانہ والا نبی امت دا درود و سلام بھی سماعت یہ واسطے تائیدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا جرا بندہ جمعے والی بیمار میں مصطفیٰ دے درود و سلام پر دائے میں خود سماعت فرمیدہ ہوں غلامہ عرض کی یا رسول اللہ ایک حیات بعد وفات تائیدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے ان اللہ تعالی حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء فنبی اللہ حی یرزقون فرمایا رب کائنات نے زمین دوتے حرام کر دیتا ہے انبیاء دے جسم کو تکلیف پہنچاوے فرمایا ہر نبی اپنے مدار دے اندر زندہ ہے میں تو نبیان دا بھی اور توجہ طلب جملے سرکار دی آمد دا ٹائم حضرت عبدالمطلب کعبے دا طواف دے فرمیدن میں کیا دیکھتا کعبہ میرے گھر دی طرف جھک کے ہویا ہے غیب کنو آباد ہے عبدالمطلب حیران نہ ہو آج کعبہ نہیں روئے زمین تے سارے بت اللہ کو سجدہ پہ کریں دن
کیوں محبوب کریم دی آمد دے کتا کعبے استقبالے خود کعبے نبیل سلام کتا بہو ادب پیار دے نالے ریحہ وال جھمدہ خوشیاں وچ آیا آمنہ میدہ لالے گلشاد حضور دی آمد دے رب پاک ونڈائے بالے ایمان والا لنگر ونڈاوے بے نیاز نبی پاک دی آمد دوتے پوتر ونڈاوے یہ واسطے بے نیاز فرمائے جبرائیل آج رات عرب دے اندر جتنے عورتہ حاملین ساریاں کو پتر عطا کرنے یا اللہ کیا وجہ ہے فرمایا عرب والا دستورے دیاں جمپوں میں پریشان ہو دل پتروں میں تا خوشیاں منے دل آج سرکار دی آمد صدقہ میں بے نیاز ہر گھر دے اندر پتر ونڈے سام یہ وجہ واسطے جنا اللہ رب العزت دھی دے وے تول بھی خوش ہونا چاہیے پریشان نہیں کیونکہ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم کو اللہ نے سب تو پہلے بیٹیاں عطا فرمائی اور بیٹی کو عزت دے مقام ملے تا مصطفیٰ دی آمد دے نال ورنہ پہلے تا دھیاں کو زندہ درگور کرنے میں نام دفن کرنے دیاں کتھیں جائیداد دا حصہ نہ لیونا پوگے کتھیں داماد دروازے دیوتے نہ آوے دھیاں کو زندہ مار چھوڑے نہ دفن کرنے میں نام اس سرکار دے مدینہ دی آمد ہوئی اللہ نے بیٹے کو عزت عطا فرمائیے تو سرکار دی آمد اور تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد تائیں وجہ واسطے کہنے کیا ہی خوبہ کیا فرمایا کہ جس وقت بندہ بیمار ہو منجے جرے پتر کو رقبیاں دا مالک بنائے او پتر ہوٹلان دے عیاشہ بیٹھا کریں دائے جرے دھی کو مرلہ نہیں دیتا او خدمت بیٹھی کریں دیئے آگ دی بابا تیرے جائیداد دی ضرورت نہیں گھن ونجن بیرا پر میں کو تیرے چہرے دی ضرورت ای واسطے بسم الشاہ سے برحمت اللہ علیہ اللہ دے ولیان فرمایا تو بیٹی کو رخصت کر دے میں پرنا دے میں جو نصیب دے اندر جہید دے میں پترہ کو جائیداد دا مالک بناوے اسپتال دے اندر گیا پیاوے او پتر ہوٹلان دے عیاشہ بیٹھا کریں دے پر او دھی تیاریاں پہ کریں دیئے فرمایا دور دے بس دے دھیاں دو جدہ قاصد خط پہنچاویں سن تحریر خط دی مائیاں پیاں جلدی برکے پاویں آکھیں نام خدا دے دیر نہ کرو متا جلدی جا دفناویں جے مو نصیب نہ تھی وے بسمل پچھے کونج وگے فرمائی یہ دھیاں انہوں جرے وارث بن کے باندھن تائیں وجہ واسطے فرمایا دھیاں کو معروم نہ کیتا کر سرکار دی آمد دی رات آخری جملے اما آمنہ فرمیدن غیب کنوں میں کو آواز ہے آمنہ میں تے کو عطا پیا کرے نہ خلق آدم معرفت شیش شجاعت نوح خلات ابراہیم لسان اسماعیل رضا اسحاق حلم لوط جہد یوشع شدت موسیٰ حکمت لقمان حب دانیال ملک سلیمان صبر ایوب ردائے ہارون وقار الیاس قبول زکریہ عصمت یحییٰ بزرگی عیسیٰ علیہ السلام ایامنات کو تمام نبیاں دا سردار مبارک ہو رب دین دے رکن بنیدا ہے جویں سیدے پاک ادا بن گئی ہند نور وچوں کل خلق بنی بھا مٹی آب ہوا بن گئی جدا کرم دی کوہ پئی طیف دے وچ ول غربت جود سخا بن گئی وہ سید ظفر حلیمہ دی جڑی پاک حضور دی ماں بن گئی